گوجرانوالہ دی وی اور ملک دی وی زیادہ آبادی بے نواواں دے اتے مشتمل اے، غریباں دے اتے مشتمل اے، مہنگائی دے مارے ہوئے لوکاں دے اتے مشتمل اے۔ ساڈے حکمراناں دیاں جیہڑیاں عوام دشمن پالیسیز نیں، اوہناں دے ڈنگے ہوئے اسیں لوک آں۔ اس واسطے اسیں فیر بیمار ہوئیے تے سول ہسپتال ای جانے آں۔ اینے پیسے کوئی نئیں ہوندے کہ اسیں پرائیویٹ علاج کروائیے، ہزاراں روپئیے فیساں بھریے۔ ڈپٹی کمشنر، کمشنر لیول دے آفیسرز جیہڑے نیں، اوہناں دے گھر تے اوہناں دا کوئی ملازم وی بیمار ہو جاوے تے پیاریو، ایم ایس جیہڑا ساڈے سول ہسپتال گوجرانوالے دا، آپ جا کے گھر دوائی دے آؤندا اے۔ تے امیر جیہڑے نیں یا ساڈے حکمران جیہڑے نیں، اوہ تے پاکستان وچوں علاج کروانا ای اپنی توہین سمجھدے نیں۔ اوہ تے فیر ایئر ایمبولینساں اوہناں واسطے ای نیں۔ تے پورے پورے خالی جہاز صرف اک بیمار نوں لے کے انگلینڈ تے امریکہ حکمراناں دے ای جا سکدے نیں۔ ماڑے نوں تے ویلے سر 1122 نئیں اپڑدی۔ جے حکمراناں نوں اللہ پاک توفیق دیوے تے خود آ کے چیک کر لین۔ شہر گوجرانوالہ دے وچوں غریب آدمی کس طرح اپنا مریض لے کے اوتھے جائے تے اوہنوں کنے پیسے لگدے نیں۔ ایہہ تشریف لیاؤن نا ساڈیاں محترمہ وزیر اعلیٰ پنجاب صاحبہ گوجرانوالہ آؤن، بغیر پروٹوکول توں کسے رکشے چ بہن نا برقع پا کے، تے اوہنوں آکھن کہ مینوں ذرا لے چل شہر گوجرانوالیوں اوتھے ہسپتال، تے ایہناں نوں پتہ لگ جائے گا کنا کرایہ لگدا اے۔ غریب دے مسائل جیہڑے نیں، اوہ حکمراناں ساڈیاں نوں تے پتہ ای نئیں۔ آپ کیا جانیں کہ کیا ہوتی ہیں شب کی تلخیاں، آپ کے گھر چاندنی بن کر اتر جاتی ہے رات۔ توں کی جانے بھکھ ننگ نوں، توں کی جانے تنگی، تے توں کی جانے کیویں گزارے خلقت بھکھی ننگی۔ تے پیاریو، 5 مہینے ہو گئے نیں گوجرانوالہ دے بے نواواں نوں، غریباں نوں، رلدیاں مریضاں نوں، تے ہسپتال ہالی پچھاں واپس نئیں آیا تے اتوں 31 مارچ وی لنگھ گئی اے۔ تے کل 2 اپریل نوں ایہہ مژدۂ جاں فزا گوجرانوالہ دے مریضاں نوں سنایا گیا اے، بلکہ ایہہ روح فرسا خبر سنائی گئی اے کہ ہن 30 جون تکر ہسپتال آ جائے گا، یعنی 3 مہینے ہور رلو۔ سارا گوجرانوالہ جیہڑا اے، اوہدے غربا، اوہدے مساکین، کم آمدنی والے لوک جیہڑے نیں، اوہ علاج معالجے دے ہتھوں حکومتی نااہلی دی سولی تے ٹنگے نیں۔ پیاریو، اس دوران ادویات دی تے علاج معالجے دی عدم دستیابی دی وجہ توں جس قدر لوک مرے، اوہناں دا قاتل کون اے؟ گوجرانوالہ توں منتخب ہون والے نواز لیگ دے صوبائی اسمبلی دے کسے ایم پی اے نوں، کسے ممبر نوں توفیق نئیں ہوئی کہ 5 مہینیاں توں ذلیل ہون والے گوجرانوالہ دے شہریاں دی اوتھے ترجمانی کردا صوبائی اسمبلی دے وچ، تے کوئی رولا پاندا، کوئی منت ترلا کردا، محترمہ وزیر اعلیٰ نوں آکھدا کہ خدا واسطے اہل گوجرانوالہ تے کرم کرو، ایہناں دا کی قصور اے؟ نواز لیگ نوں شکست کیوں ہوئی تے بڑے بڑے وڈے برج کیوں الٹے؟ پیاریو، اوہدی وجہ ایہہ ای اے کہ غریب دی ایہناں ترجمانی کدی کیتی ای نئیں۔ ساڈے شہر دے جیہڑے بڑے بڑے طرے خان، وڈیاں شملیاں والے جیہڑے ایم این اے سن، جنہاں نے کئی کئی وزارتاں ہنڈائیاں تے جیہڑے آہندے ہوندے ہن گوجرانوالہ دے وچ نواز لیگ جتدی ساڈے گھر دی وجہ نال اے اور ساڈے ناں دی وجہ نال میاں نواز شریف نوں گوجرانوالے چ کامیابیاں ملدیاں نیں۔ اس طرح اللہ پاک دے حکم نال ڈھٹھے جیویں بھٹھے دی چمنی ڈگدی اے۔ بہرحال پیاریو، جس بے باکی دے نال اور جس درد دل دے نال، جس ہمدردی دے نال گوجرانوالہ توں پی ٹی I دے منتخب ہون والے نوجوان ایم پی اے چوہدری احسن اقبال بٹر نے اسمبلی دے وچ گوجرانوالہ دے وسنیکاں دی ترجمانی کیتی اے، اوہناں دا دکھڑا بیان کیتا اے، اوہناں دے ہاڑے حاکماں تائیں پہنچائے نیں، حاکماں نوں جھنجھوڑیا اے، اوہ لائقِ صد ستائش اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے ویکھن والیو، پنجابی ماں بولی دے تہاڈے اپنے چینل میلہ ٹی وی دے اتے تہانوں دل دیاں ڈونگھیائیاں توں ست بسم اللہ تے جی آیاں نوں آکھنے آں۔ تے اللہ پاک سچے سائیں کولوں تہاڈی تے اپنی خیر منگنے آں۔ پیاریو، اج اپنے شہر گوجرانوالہ دا اک انتہائی اہم تے سلگدا ہویا مسئلہ اپنے حکمراناں دی تے تہاڈی خدمت دے وچ لے کے میں حاضر ہویا واں۔ پیاریو، ایہہ مسئلہ ساڈے شہر گوجرانوالہ دے تقریباً ہر گھر دا مسئلہ اے، ہر فرد دا مسئلہ اے۔ اس لئی اساں جاتا، اساں سوچیا کہ ایہنوں فوری طور دے اتے اپنے حکمراناں دے، اپنی محترمہ وزیر اعلیٰ پنجاب مریم نواز شریف صاحبہ، اپنے وزرائے صحت پنجاب، جیہڑے کہ دو عدد وزیر صحت نیں ساڈے پنجاب دے، اوہناں دے کائنڈ نوٹس دے وچ لیائیے تے نالے تہانوں وی دسیے کہ تہاڈی ترجمانی کردیاں ہویاں اسی بڑے بھرپور انداز دے وچ ایہہ گل اتے تائیں پہنچان دا چارہ تے جتن کیتا اے۔ پیاریو، اس مسئلے دی آڑ دے وچ، ایہدی اوٹ دے وچ بین السطور اسی ایہہ وی دسن دی کوشش کراں گے اپنے حکمراناں نوں وی تے تہانوں وی کہ گوجرانوالہ، جیہنوں کہ نواز لیگ دا گڑھ آکھیا جاندا سی تے جیہڑا 2018 دے انتخابات دے وچ تمام ظاہری تے تمام پوشیدہ قوتاں دے ڈھیر زور لان دے باوجود وی نواز لیگ نے ایتھے کلین سویپ کر کے ایہہ ثابت کر دتا سی کہ واقعی گوجرانوالہ میاں محمد نواز شریف دے عاشقاں دا شہر اے تے نواز لیگ دا گڑھ اے۔ اوہدے وچ ایتکی 2023 دے انتخابات دے وچ نواز لیگ نوں ذلت آمیز شکست کیوں اٹھانی پئی، ایہدے اسباب وی اسی تہانوں اج دسن دی کوشش کراں گے۔ تے پیارے ویکھن والیو، آؤ فیر پہلے اج دے مسئلے بارے اپنے حکمراناں نوں تے تہانوں آگہی تے جانکاری دئیے۔ پیاریو، گل اس طرح اے کہ ساڈے شہر گوجرانوالہ دی ود ان the city, یعنی شہر شہر دی بائی پاس جیہڑے نیں گوجرانوالہ دے آلے دوالے، اوہناں دے وچکار وسن والی آبادی جیہڑی شہر گوجرانوالہ دی اے، اوہ تقریباً 30 لکھ دے قریب اے، 28 توں 30 لکھ دے وچکار۔ تے پورے ضلعے دی، ضلع گوجرانوالہ دی تمام تحصیلاں، تمام دیہات، قصبات شامل کر کے تے گوجرانوالہ دی آبادی 55 لکھ توں لے کے 58 لکھ تک، کجھ دوست آکھدے نیں نہیں جی 60 لکھ تک پہنچ چکی ہوئی اے۔ بہرحال، اس قدر وڈی آبادی والے ضلع گوجرانوالہ تے شہر گوجرانوالہ دا جدوں دا پاکستان ہندوستان بنیا اے، جدوں دی ایہہ ونڈ ہوئی اے برصغیر دی، گوجرانوالہ دے وچ اکو ای وڈا مرکزی ہسپتال اے، جیہنوں ڈویژنل ہیڈکوارٹر ہسپتال وی آکھیا جاندا رہیا، ڈسٹرکٹ ہیڈکوارٹر ہسپتال وی آکھیا جاندا رہیا۔ تے پیاریو، اج کل ایہنوں گوجرانوالہ دا ٹیچنگ ہاسپٹل وی آکھیا جا رہیا اے۔ ایہہ گوجرانوالہ میڈیکل کالج تے ٹیچنگ ہسپتال جیہڑا کہ شہر دے مرکز دے وچ سی، ایہنوں گوجرانوالہ توں 8-10 کلومیٹر باہر بائی پاس توں وی پرے گوندلانوالہ، جتھے کہ گوجرانوالہ دا میڈیکل کالج اے، تے اوتھے وی اک ہاسپٹل بنایا گیا اے۔ اوس ہسپتال نوں چلان دے واسطے، کیونکہ ارباں روپیاں دی لاگت دے نال گوندلانوالہ پنڈ دے وچ جیہڑا گوجرانوالہ دا میڈیکل کالج تے ٹیچنگ ہسپتال بنایا گیا اے، اوتھے پروفیسرز تے ڈاکٹرز دی تعداد تے سینکڑیاں چ سی، لیکن اوتھے ہر روز 100، 125 توں ودھ مریض نہیں سن جاندے۔ پیاریو، گوجرانوالہ شہر دے وچ جیہڑا مرکزی، شہر دے مرکز دے وچ، علاقے دے وچ جیہڑا ہسپتال سی، اوہنوں چھڈ کے غریب آدمی کتھے جاندے؟ 10 کلومیٹر جان، 10 کلومیٹر واپس آؤن دا نہ کسے کول کرایہ بھاڑا ہوندا اے۔ سرکاری ہسپتالاں چ تے جاندا ای اوہ اے جیہڑا ہماتڑ تماتڑ ہووے۔ جنہاں نوں رب سائیں نے پیسے دتے نیں، دھن وان نیں، امراء نیں۔ پیاریو، اوہ تے پرائیویٹ وڈے وڈے ہسپتالاں چ جاندے نیں، جتھے اوہناں نوں بڑیاں ایسیسریز ملن، پروٹوکول ملے۔ سول ہسپتالاں دے وچ تے ساڈے ورگے، تہاڈے ورگے ماڑے مسکین، جیہڑے عدم شنوائی دے مارے نیں، جنہاں دی رسائی کتے نہیں، اوہ جاندے نیں۔ جنہاں دے پلے پیسے کوئی نہیں ہوندے، جنہاں نوں ایہہ آس ہوندی اے بھئی چلو سرکاری ہسپتال چ جانے آں، لائن چ لگ جاں گے، بھاویں 6 گھنٹیاں بعد ای واری آوے، ذلیل ہو کے ای دوائی مفت لبھ جائے دی۔ اگر ملی تے اوہ وی بھاگ چنگے ہوئے تے، نہیں تے نہیں وی ملدی ماڑیاں نوں، تگڑیاں نوں مل جاندی اے۔ آفیسرز دی اساں دیکھیا کہ سول ہاسپٹل دے وچ اکثر جان دا اتفاق ہویا اے تے میڈیکل سپرنٹنڈنٹ صاحبان تے وڈے ڈاکٹرز، اک دو واری ایسا وی اپنی اکھیں ویکھیا اے کہ اوہناں نوں وخت پیا ہوندا اے، جلدی کرو، ایہہ فلانے افسر صاحب دے گھر دوائی پہنچاؤنی اے۔ اوہناں دے آپ گھر جا کے دے کے آؤندے نیں۔ ڈپٹی کمشنر، کمشنر لیول دے آفیسرز جیہڑے نیں، اوہناں دے گھر تے اوہناں دا کوئی ملازم وی بیمار ہو جاوے تے پیاریو، ایم ایس جیہڑا ساڈے سول ہسپتال گوجرانوالے دا، آپ جا کے گھر دوائی دے آؤندا اے۔ اپنی مختلف حوالیاں دے نال اپنی نوکری تے اپنی سکن سیف کرن دے واسطے۔ لیکن غریباں نوں اوتھے وی کدی دوائی مل جاندی اے، نہیں تے بہتے دھکے ای ملدے نیں۔ بہرحال، چونکہ گوجرانوالہ دی وی اور ملک دی وی زیادہ آبادی بے نواواں دے اتے مشتمل اے، غریباں دے اتے مشتمل اے، مہنگائی دے مارے ہوئے لوکاں دے اتے مشتمل اے، ساڈے حکمراناں دیاں جیہڑیاں عوام دشمن پالیسیز نیں، اوہناں دے ڈنگے ہوئے اسیں لوک ہاں۔ اس واسطے اسیں فیر بیمار ہوئیے تے سول ہسپتال ای جانے آں۔ اینے پیسے کوئی نہیں ہوندے کہ اسیں پرائیویٹ علاج کروائیے، ہزاراں روپیے فیساں بھریے، فیر ہزارہا روپے ڈیلی دے اتے اسیں کرائے تے کمرہ لئیے پرائیویٹ ہسپتال وچ۔ اینے جوگے کدوں لوک رہے نیں؟ کجھ حکمراناں دیاں پالیسیاں نے عوام دی آمدنی اس قدر گھٹا دتی اے، قوت خرید ختم ہو چکی اے۔ روٹی کھان جوگے پیسے نہیں، بالاں دیاں فیساں دین جوگے پیسے نہیں لوکاں دے کول۔ تے پیاریو، علاج تے مفت جتھوں ہووے اوتھے ای کروانا نا فیر غریباں۔ اپنے اتے پیسے نہیں لاندے، بیمار ہو جان تے ماڑے۔ تے امیر جیہڑے نیں یا ساڈے حکمران جیہڑے نیں، اوہ تے پاکستان وچوں علاج کروانا ای اپنی توہین سمجھدے نیں۔ اوہ تے فیر ایئر ایمبولینساں اوہناں واسطے ای نیں۔ تے پورے پورے خالی جہاز صرف اک بیمار نوں لے کے انگلینڈ تے امریکہ حکمراناں دے ای جا سکدے نیں۔ ماڑے نوں تے ویلے سر 1122 نہیں اپڑدی۔ بہرحال پیارے ویکھن والیو، آکھنا میں ایہہ چاہنا ساں بھئی گوجرانوالہ ضلعے دی واحد وڈی سرکاری علاج گاہ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال گوجرانوالہ، جیہڑا کہ پورے ضلعے دے غرباء دے علاج دے واسطے حکومت پنجاب نے بنایا ہویا اے، اور واحد، تہانوں دسیا، جدوں دی ونڈ ہوئی اے اودوں دا اکو ای وڈا ہسپتال اے شہر دا، اوہنوں پچھلے سال 2023 دے نومبر دے وچ نگران حکومت دا جدوں دور سی، ایہہ آکھ کے اس ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال گوجرانوالہ نوں شہروں 10 کلومیٹر باہر گوجرانوالہ medical college and teaching hospital دے وچ منتقل کر دتا گیا، بھئی اس ہسپتال دی تزئین و آرائش کرنی اے، رینوویشن ایہدی کرنی اے، ایہدی مینٹیننس کیتی جانی اے۔ اس واسطے ایتھے عوام نوں، غریب مریضاں نوں علاج دیاں سہولیات بہم نہیں پہنچائیاں جا سکدیاں۔ حالانکہ اسیں گوجرانوالہ شہر دے وچ ہی رہنے آں، اسیں ویکھدے رہے آں کہ ہسپتال دے کسے اک شعبے دے وچ ماضی دے وچ مینٹیننس کیتی جاندی سی تے باقی شعبے کم کردے رہندے ہوندے سن۔ ٹرن بائی ٹرن باقی شعبے جیہڑے نیں اوہناں دی بندہ تزئین و آرائش کروا سکدا اے، جیہڑا وی کوئی منتظم ہوندا اے ہسپتال دا۔ لیکن ایتکی باقاعدہ کسے سوچی سمجھی سازش اور منصوبے دے تحت پورا ہسپتال خالی کرایا گیا اور باہر منتقل کیتا گیا، جیہدے پچھے کچھ دانایانِ راز ایہہ آکھدے نیں بھئی چونکہ اوہ ہسپتال بنا کے گورنمنٹ نے اک فاش غلطی کیتی سی کہ شہروں 10 کلومیٹر دور ویرانے دے وچ، جتھے کہ چٹے دن کوئی نہیں جا کے راضی، اوتھے گورنمنٹ نے جا ہسپتال بنایا سی تے گوجرانوالہ میڈیکل کالج بنایا سی۔ اوتھے چونکہ اوہ چل نہیں سی رہیا تے اوہنوں چلان واسطے اس ہسپتال نوں اوتھے منتقل کر دتا گیا۔ پر پیاریو، سانوں تے ایہہ وی جاپدا اے کہ نرا گوجرانوالہ میڈیکل کالج اینڈ ٹیچنگ ہسپتال چلان واسطے نہیں، بلکہ گوجرانوالہ شہر دے جنے وی پرائیویٹ ہسپتال نیں، اوہناں دے ہورے مالکان دے نال کوئی ساز باز کر کے ایہناں نے ہسپتال اوتھے منتقل کیتا، ساڈی گوجرانوالہ دی انتظامیہ نے تے محکمہ صحت دے حکام نے۔ ہسپتال تے ایتھوں باہر ٹر گیا، غریب اوتھے جان جوگے نہ رہے، کیونکہ رکشے دے اتے اس ہسپتال جان دا 500 روپیہ کرایہ وی نہیں رکشے والا لیندا۔ 800، 1000 روپیے دی گل کرو تے فیر مریض نوں لے کے تسیں اوتھے گوجرانوالہ میڈیکل کالج، جتھے ہن ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال منتقل ہو چکیا، اوتھے مریض اپنا لے کے تسیں جا سکدے او۔ پیاریو، لوکاں سوچیا وی اینے پیسے لا کے ایڈی دور جو جانا اے، تے اوہ گوجرانوالہ دے پرائیویٹ ہسپتالاں چ ہی جان لگ پئے۔ گوجرانوالہ دے پرائیویٹ ہسپتالاں دے مالکان نے وی سول ہسپتال گوجرانوالہ، جیہڑا کہ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال سی، جیہنوں باہر منتقل کر دتا گیا سی، اوہدے باہر وڈے وڈے اپنے بینرز لا دتے کہ ساڈے کول تشریف لیاؤ، مریضاں نوں متوجہ کرن واسطے۔ اوہناں دے پرائیویٹ ہسپتال چل نکلے، لیکن غریب مریضاں دے کئیاں دے مکان وک گئے، کئیاں نے گھر دیاں چیزاں ویچ کے علاج کرائے۔ اور پیاریو، ایہہ سلسلہ اج تک جاری اے۔ آکھیا گیا سی کہ صرف 3 مہینے دے واسطے ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال گوجرانوالہ گوندلہ والے منتقل کیتا جا رہیا اے، 3 مہینے بعد واپس فیر اسے جگہ دے اتے فنکشنل ہو جائے گا۔ پہلے 4 فروری دی تاریخ دتی گئی۔ اس توں بعد پیاریو، اس تاریخ دے اتے ہسپتال ایتھے واپس نہ آیا۔ ایتھے جیہڑا کم ہو رہیا سی مینٹیننس دا، اوہ مکمل نہ ہو سکیا۔ اس توں بعد 31 مارچ the dead line اور تاریخ دتی گئی۔ اخبارات دے ذریعے، عوام احتجاج کردے سن، اوہناں نوں ایہہ دسیا گیا، ضلعی انتظامیہ ولوں دسیا گیا، محکمہ ہیلتھ دے حکام ولوں دسیا گیا کہ 31 مارچ تک ان شاء اللہ ہسپتال ایتھے دوبارہ فیر واپس آ جائے گا اور فنکشنل ہو جائے گا اور غریب مریضاں نوں فیر آسانی دے نال صحت دیاں سہولیات ملیا کرن گیاں۔ لیکن 31 مارچ وی لنگھ گئی، یعنی 5 مہینے ہو گئے نیں غریب مریضاں نوں رولدیاں۔ پیاریو، کوئی اک دو دن دی گل نہیں، 5 مہینیاں دے وچ اپنے مائی باپ، اپنے گھر دے مریضاں دا علاج کراندیاں، بخدا کئی لوک ایسے نیں جیہڑے قرضئی ہو چکے نیں، وال وال قرضے چ جکڑیا گیا اوہناں دا۔ پیاریو، جتھے ہسپتال ایہناں نے منتقل کیتا ہویا اے، ساڈی گوجرانوالہ دی ضلعی انتظامیہ تے محکمہ صحت والیاں نے مل کے، اوتھے نہ کوئی میڈیکل سٹور اے، بعض ایسیاں ادویات نیں اوتھے ڈاکٹر لکھ دیندے نیں تے مریض دے لواحقین نوں، جیہڑے اٹینڈنٹ ہوندے نیں کول مریض دے، اوہناں نوں گوجرانوالہ شہر آ کے اوہ دوائی لے کے تے واپس جانا پیندا اے۔ ہن ایمرجنسی دی کیفیت ہووے مریض دی، تے میڈیسنز ساریاں تے تہاڈے کائنڈ نوٹس وچ اے، اور ساڈے حکمراناں نوں وی پتہ اے۔ وکھری گل اے، اکھاں میٹ چھڈدے نیں۔ ایہہ اوہناں نوں پتہ اے کہ کوئی دوائی غریب نوں ملدی نہیں ہسپتالوں، لکھ کے دے دیندے نیں، جاؤ لے کے آؤ۔ ادھی رات نوں اوتھوں پنڈوں کوئی کنوینس نہیں ملدی۔ ساڈی ضلعی انتظامیہ گوجرانوالہ دی، ساڈے صحت دے حکام نے ایہہ وی کہیا کہ جی اسی بساں چلواواں گے، اومنی سروس دتی جائے گی عوام نوں، جیہڑی کہ اوتھوں تکر لے کے مریضاں نوں جائے گی، واپس آئے گی۔ نہ اوہ شٹل سروس چلی، کسے قسم دا کوئی کنوینس نہیں ہے ہن وی اویلیبل۔ جے حکمراناں نوں اللہ پاک توفیق دیوے تے خود آ کے چیک کر لین، شہر گوجرانوالہ دے وچوں غریب آدمی کس طرح اپنا مریض لے کے اوتھے جائے تے اوہنوں کنے پیسے لگدے نیں۔ ایہہ تشریف لیاؤن نا ساڈیاں محترمہ وزیر اعلیٰ پنجاب صاحبہ، گوجرانوالہ آؤن، بغیر پروٹوکول توں کسے رکشے چ بہن نا برقع پا کے، تے اوہنوں آکھن کہ مینوں ذرا لے چل شہر گوجرانوالیوں اوتھے ہسپتال، تے ایہناں نوں پتہ لگ جائے گا کنا کرایہ لگدا اے۔ تے ایہناں نوں ایہہ وی پتہ لگ جائے گا کہ پوری دیہاڑی لا کے ڈیلی ویجز والا مزدور جیہڑا 1000، 1200، 1300 روپیہ پر ڈے کماندا اے، اوہ تے فیر اپنی ماں نوں بیمار نوں لے کے ہسپتال جائے گا تے جان دا تے چلو کرایہ دے دے گا رکشے دا، تے پچھاں واپس کیویں آوے گا تے دوائیاں دارو کتھوں لے کے دے گا تے کتھوں اوتھے روزہ افطار کرے گا تے اپنا روزہ رکھے گا، سحری کتھوں کھائے گا؟ غریب دے مسائل جیہڑے نیں اوہ حکمراناں ساڈیاں نوں تے پتہ ہی نہیں۔ آپ کیا جانیں کہ کیا ہوتی ہیں شب کی تلخیاں، آپ کے گھر چاندنی بن کر اتر جاتی ہے رات۔ توں کی جانے بھکھ ننگ نوں، توں کی جانے تنگی، تے توں کی جانے کیویں گزارے خلقت بھکھی ننگی۔ تے پیاریو، 5 مہینے ہو گئے نیں گوجرانوالہ دے بے نواواں نوں، غریباں نوں، رلدیاں مریضاں نوں، تے ہسپتال ہالی پچھاں واپس نہیں آیا۔ تے اتوں 31 مارچ وی لنگھ گئی تے کل 2 اپریل نوں ایہہ مژدۂ جاں فزا گوجرانوالہ دے مریضاں نوں سنایا گیا اے، بلکہ ایہہ روح فرسا خبر سنائی گئی اے کہ ہن 30 جون تکر ہسپتال آ جائے گا، یعنی 3 مہینے ہور رلو۔ گوجرانوالہ دیو غریبو، 3 مہینے ہور ذلیل ہووو، جیہڑی کوئی شے رہ گئی جی اوہ وی ویچ وٹ لوو تے اپنے ماں پیو دا، اپنے بھیناں بھراواں دا، اپنے بال بچے دا جے علاج کرانا جے تے کراؤ، نہیں تے فیر اللہ وارث، سڑک تے کھلو کے بال فروخت کرو۔ تے پیاریو، ایہہ تے وے گوجرانوالہ دے غریب، بے نوا، بے دست و پا، عدم شنوائی دے ڈنگے ہوئے، نارسائی دے مارے ہوئے مریضاں دا واویلا تے اوہناں دی حالت زار جیہڑی میں تہاڈے حضور بیان کیتی تے اپنے حکمراناں نوں وی سنائی۔ ہن پیاریو، ایہدے وچ اک بڑا خوبصورت موڑ وی کل پرسوں آیا اے۔ اوہ ایہہ کہ گوجرانوالہ شہر توں پی ٹی I دے جتے ہوئے اک نوجوان ایم پی اے چوہدری حسن اقبال بٹر ایڈووکیٹ، اس نوجوان نے، ایم پی اے نے، عوام دے ترجمان نے، ممبر صوبائی اسمبلی نے، صوبائی اسمبلی دے وچ اس مسئلے نوں اجاگر کیتا ہے۔ پیاریو، تسی دیکھو کہ گوجرانوالہ شہر دے ست ایم پی اے جتے نیں، ایم این اے وی دو جتے سن، چلو اک تیسرا وی ہن جت گیا ہے، لیکن ایم پی اے 14 سن، جنہاں چوں ست پی ٹی I دے جتے سن تے ست ہی نواز لیگ دے وی جتے سن۔ ہن اجلاس دے وچ پی ٹی I دے وی ممبران صوبائی اسمبلی تشریف فرما سن تے نواز لیگ دے وی اودھر بیٹھے ہی ہوئے سن۔ نواز لیگ دے کسے ایم پی اے نوں، جنے وی نواز لیگ دے ایم پی اے نیں، اک دو نوں چھڈ کے سارے متعدد بار پہلے وی جتے ہوئے نیں، اوہناں نوں توفیق نہیں ہوئی کہ گوجرانوالہ دے عوام دے ایڈے وڈے مسئلے نوں اوہ اسمبلی چ بیان کر دین۔ پیاریو، نویں منڈے جیہڑے پی ٹی I دے منتخب ہوئے نیں، اوہناں نوں تے ہالی صحیح طرح ادراک ہی نہیں، پتہ ہی نہیں کہ گوجرانوالہ دے عوام دے کی کی مسئلے نیں۔ جیہڑے پرانے نیں، جیہڑے کئی واری عوام دے بوہے تے گئے، کئی واری عوام کولوں ووٹ منگے، کئی واری ایم پی اے ہوئے، اوہناں نوں زیادہ پتہ ہونا چاہیدا ہے۔ لیکن اوہ اقتدار دے نشے دے وچ بہت اتے وسدے نیں، اوہناں دے پیر زمین تے نہیں ہوندے۔ حسن اقبال بٹر، نوجوان P T I the M P اے، نوجوان ایڈووکیٹ، ساڈے گوجرانوالہ شہر دی بار دا وی معزز ممبر، اس نوجوان نے ایڈے بھرپور انداز دے وچ غریب عوام دی ترجمانی کیتی صوبائی اسمبلی دے وچ، اجلاس دے وچ، اور ایڈے زوردار طریقے دے نال بیان کیتا کہ سارا گوجرانوالہ جیہڑا ہے، اوہدے غربا، اوہدے مساکین، کم آمدنی والے لوک جیہڑے نیں، اوہ علاج معالجے دے ہتھوں حکومتی نااہلی دی سولی تے ٹنگے نیں۔ مجبور ہو کے سپیکر پنجاب اسمبلی نے فوری طور تے حکم دتا کہ رپورٹ منگوائی جائے کہ کیوں تاخیر ہو رہی ہے، کتھے تساہل ہے، کیوں نہیں 3 مہینے دے واسطے جو سول ہسپتال گوجرانوالہ شہروں گوندلاں والے پنڈ منتقل کیتا گیا سی تے کیوں واپس نہیں آیا؟ ہن فیر 30 جون دی جے تاریخ دتی گئی ہے، ایہدا مطلب ہے 3 مہینے ہالی ہور، یعنی 8 مہینے بعد ہسپتال ایتھے فنکشنل ہوئے گا۔ ہالی 5 مہینے تے ہو گئے نیں عوام نوں خوار ہوندیاں، ذلیل ہوندیاں، رلدیاں۔ تے کئی مر گئے ہونے نیں اس دوران۔ نہ اینا کرایہ بھاڑا ہونا کہ اوتھے کھڑ کھڑ کے روز۔ غریب آدمی جیہڑا سر، اوہ شکی ہو جاندا ہے، اوہ سنگ دل ہو جاندا ہے۔ اوہ اپنے نکے نکے بچیاں نوں بھکھا بلکدا روندا نہیں ویکھ سکدا۔ اوہ ماں دی دوائی لوے کہ بیوی دی دوائی لیائے، کہ بچیاں نوں روٹی کھوائے، کہ فیساں دے، جوان دھیاں سروں ننگیاں تے سر کجے، اوہ وچارا اس قدر مجبور ہو جاندا ہے پیاریو، کہ اوہ آکھدا ہے، چلو فیر بڈھا ماں پیو مردا تے مر جائے، ہن میں اولاد بچاواں کہ ماں باپ دی خدمت کراں۔ تے پیاریو، اس دوران ادویات دی تے علاج معالجے دی عدم دستیابی دی وجہ توں جس قدر لوک مرے، اوہناں دا قاتل کون ہے؟ لیکن گوجرانوالہ توں منتخب ہون والے نواز لیگ دے صوبائی اسمبلی دے کسے ایم پی اے نوں، کسے ممبر نوں توفیق نہیں ہوئی کہ 5 مہینیاں توں ذلیل ہون والے گوجرانوالہ دے شہریاں دی اوتھے ترجمانی کردا صوبائی اسمبلی دے وچ، تے کوئی رولا پاندا، کوئی منت ترلا کردا، محترمہ وزیر اعلیٰ نوں آکھدا کہ خدا واسطے اہل گوجرانوالہ تے کرم کرو، ایہناں دا کی قصور اے؟ پچھلے دور دے وچ 2018 توں لے کے 2023 تک اہل گوجرانوالہ نوں پی ٹی I دے حکمراناں نے سزا دتی کہ سارے گوجرانوالے چوں جو نواز لیگ نے کلین سویپ کیتا سی تے عمران خان صاحب دے دور دے وچ گوجرانوالے نوں آنہ نہ دتا گیا، ترقیاتی فنڈز نہ دتے گئے۔ ٹکٹ ہولڈرز کجھ بااثر جیہڑے سن، اوہناں اپنے علاقے چ اکا دکا کم کروائے، لیکن گوجرانوالہ شہر نوں عمداً پی ٹی I government نے نظرانداز کیتا۔ پچھلے 5 سال وی اساں رو پٹ کے گزارے۔ اتوں آ گئی 16 مہینیاں دی میاں محمد شہباز شریف صاحب ہوراں دی حکومت۔ اوہناں نے عوام دے نال ایسا اعلیٰ سلوک کیتا، ایسیاں عوام کش پالیسیز بنائیاں، احکامات جاری کیتے، جیہدے نال غریب تباہ ہو گیا، مر گیا پاکستان دا غریب۔ اور غریب نوں، جیہنوں کہ ساڈے حکمران ان پڑھ تے بیوقوف تے جاہل تے گنوار اپنی جاچے سمجھدے نیں، اوہناں فیر ایتکی دسیا کہ حکمرانی یا اللہ پاک دی عطا نال ملدی اے تے یا ساڈے ووٹاں نال۔ جے ساڈے نال چنگا سلوک نہیں جے کیتا تے اساں تہاڈے نال کاہدا چنگا سلوک کرنا اے؟ اور اوہ نواز لیگ دا قلعہ جیہڑا 2018 دے انتخابات دے وچ جتھوں نواز لیگ نے کلین سویپ کیتا سی، اوسے ہی شہر گوجرانوالہ دے وچ، اوسے ہی ضلع گوجرانوالہ دے وچ چھیاں چوں چار M N a P T I دے منتخب ہو گئے، نواز لیگ دے ہر گئے۔ اور 14 چوں ست ایم پی اے پی ٹی I دے منتخب ہوئے تے ست نواز لیگ دے ہر گئے۔ بعد ازاں فیر دوبارہ گنتی ہوئی جدوں، تے ری کاؤنٹنگ دے وچ آ کے تے ہن اک نواز لیگ دے ایم این اے مظہر قیوم ناہرا صاحب، دوبارہ اوہناں دا نوٹیفکیشن ہویا تے اوہ جتے نیں۔ یعنی ہن تن نواز لیگ دے ایم این اے تے تن P T I they M N اے ایس ویلے ضلع گوجرانوالہ دے وچ جتے ہوئے نیں۔ تن نواز لیگ، تن P T I M N اے تے ست نواز لیگ تے ست P T I they M P اے۔ تے ایہہ بالکل وچکاروں رکھ کے نواز لیگ نوں شکست کیوں ہوئی تے بڑے بڑے وڈے برج کیوں الٹے؟ پیاریو، اوہدی وجہ ایہہ ہی اے کہ غریب دی ایہناں ترجمانی کدی کیتی ہی نہیں۔ ایہہ تے پچھلے نگران وزیر اعلیٰ پنجاب محسن نقوی دی مہربانی اے کہ گوجرانوالہ دے جدوں دے اسیں جمے آں، ساڈے مطالبات، مثلاً گوجرانوالہ یونیورسٹی محسن نقوی دے گیا ساڈے شہر نوں۔ فیر گوجرانوالہ the link سی موٹروے دے نال، محسن نقوی صاحب نے دتا۔ اس توں علاوہ میں ہن گل نوں کی ودھاواں، ساڈے شہر دے جیہڑے بڑے بڑے طرے خان، وڈیاں شملیاں والے جیہڑے ایم این اے سن، جنہاں نے کئی کئی وزارتاں ہنڈائیاں تے جیہڑے آہندے ہوندے ہن گوجرانوالہ دے وچ نواز لیگ جتدی ساڈے گھر دی وجہ نال اے اور ساڈے ناں دی وجہ نال میاں نواز شریف نوں گوجرانوالے چ کامیابیاں ملدیاں نیں۔ اس طرح اللہ پاک دے حکم نال ڈھٹھے، جیویں بھٹھے دی چمنی ڈگدی اے۔ ہن اک سائیڈ تے ہو کے بہہ رہے نیں۔ اگر عوام نال اچھا سلوک کیتا جاندا، عوام دی ترجمانی کیتی جاندی، تے اج وی اوہناں دا ہی دور ہوندا۔ پیاریو، میں بڑی بڑی ودھائی دینا چوہدری حسن اقبال بٹر نوں۔ اس نوجوان ایڈووکیٹ نے گوجرانوالہ دے 70 لکھ، 60 لکھ عوام دی بھرپور ترجمانی کیتی۔ پورے ضلعے دا اک ہسپتال اے وڈا، ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال، جیہڑا کہ 5 مہینیاں توں غریباں کولوں کھوہ لیا گیا ہویا اے۔ کدی کوئی ایسا حکمران ہووے اللہ نوں منن والا، اللہ پاک دے خوف توں ڈرن والا، تے پیاریو، اوہ اک کیلکولیشن کروائے کہ اس دوران کنے غریب مر گئے نیں علاج توں بغیر، تے اکھاں کھل جان۔ لیکن ماڑے دی موت دا کیہڑا کوئی مل پیندا اے؟ تے ماڑا مر وی جائے تے حکمراناں نوں کی؟ بہرحال پیاریو، جس بے باکی دے نال اور جس درد دل دے نال، جس ہمدردی دے نال گوجرانوالہ توں پی ٹی I دے منتخب ہون والے نوجوان ایم پی اے چوہدری احسن اقبال بٹر نے اسمبلی دے وچ گوجرانوالہ دے وسنیکاں دی ترجمانی کیتی اے، اوہناں دا دکھڑا بیان کیتا اے، اوہناں دے ہاڑے حاکماں تائیں پہنچائے نیں، حاکماں نوں جھنجھوڑیا اے، اوہ لائق صد ستائش اے، اوہ سلاہن جوگ اے۔ اور اوہ اس چیز دا غماز اے، اس چیز دا اعلان پیا کردا اے کہ انشاءاللہ اللہ دے حکم دے نال پی ٹی I دا مستقبل شہر گوجرانوالہ دے وچ بہت ہی روشن، تابناک اے۔ پیاریو، غریب غرض دا بندہ ہوندا اے۔ ماڑے نوں اوہ ہتھ چاہیدا اے جیہڑا اوہدے سر تے پھرے۔ ماڑے نوں اوہ دست شفقت چاہیدا ہوندا اے جیہڑا اوہدی کنڈ تھپتھپا دیوے، اوہ اینے چ ای شیر ہو جاندا اے۔ تے ایس ویلے دے جیہڑے نواز لیگی ممبران اسمبلی نیں، اوہ تے رعونت دا شکار نیں۔ اوہ تے دو پوڑیاں اتے کھلو کے ماڑے نال سلام لیندے نیں۔ تے جیہڑے پی ٹی I دے ایم پی ایز نیں یا ایم این ایز نیں، فی الحال اج تائیں تے اوہ غریب دی ترجمانی پئے کردے نیں، غریب دا درد پئے سمجھدے نیں۔ غریب دی حالت زار دے اتے واویلا ضرور کردے نیں ہر پلیٹ فارم تے، جیہڑا کہ عوام دے واسطے بڑا ہی انکریجیئس وی اے تے عوام اوہناں دے ول مائل وی ہوندے جا رہے نیں۔ پیاریو، ایہی کم جیہڑا اے، ایہہ نواز لیگ دے وی اگر ہارن والے ممبران اسمبلی کردے رہندے، عوام نال پیار رکھدے، اوہناں دے دکھ درد ونڈاؤندے، اوہناں دے غماں خوشیاں دے وچ شریک ہوندے، تے پیاریو، اج ذلت آمیز شکست دا اوہناں نوں سامنا نہ کرنا پیندا۔ غریب نوں پچھلے 5 مہینیاں توں گوجرانوالہ دے وچ سرکاری طور تے علاج میسر نہیں۔ ایہدا جواب ہے حکومت پنجاب کول کوئی جواب؟ یا چلو وفاقی وزیر صحت یا وزیر اعظم پاکستان ایہدا کوئی جواب دے سکدے نیں کہ 5 مہینیاں توں گوجرانوالہ دے شہریاں دے واسطے سرکاری طور تے علاج دیاں سہولیات کیوں دور کیتیاں گئیاں نیں؟ کیوں اوہناں دی بساط توں باہر کر دتیاں گئیاں نیں؟ کیوں اوہناں نوں نہیں مل رہیا؟ کون مجرم اے؟ ایہدا کون جواب دے گا؟ اگر کوئی وی جواب نہیں دے گا تے پیاریو، انشاءاللہ اگلے انتخابات دے وچ گوجرانوالہ دے لوک ایہدا جواب دین گے اور اوہ دسن گے کہ جے ماڑے غریب نال زیادتی کیتی جائے تے ووٹ تے ماڑے دا وی اک اے تے ارب پتی دا وی اک اے۔ تے چلو ہور کچھ نہیں تے اوہ اپنی نفرت دا اظہار تے ضرور کرے گا اپنے ووٹ دی راہیں۔ پیاریو، ایہدے نال ہی سانوں دیو اجازت، رب راکھا تے اللہ بیلی۔ او چل میلے نوں چلیے۔ رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ او رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ ہائے چل۔